حمدِ باری تعالیٰ توں شروع کراں گی شعر، اور امید کرنی آں کہ میری حوصلہ افزائی ہوئے گی۔ بہت شکریہ تہاڈی محبت دا، تسی اتنا انتظار کیتا، بہت شکریہ، بہت مہربانی تہاڈی۔ کہ خالق دے ناں توں میری ابتدا ہے، خالق دے ناں توں میری ابتدا ہے، تے بندے دا کم اوہدی حمد و ثنا ہے۔ ہے نیتاں دا محرم، توں دل صاف کر لے، او رنگ لا چھڑیندا ای بڑا شہنشاہ ہے۔ اور فیصل، تہاڈی نذر، اور مینوں تہاڈے جنے کو بیٹھے ہو، کسے دا ناں نہیں آندا، جنہاں دا نہیں ناں آندا، اوہناں واسطے، ساریاں واسطے کہ مکھ تیرا ویکھ کے جینے آں، مکھ تیرا ویکھ کے جینے آں، نہیں تیں جیہا ہور جہان اچ۔ تے کسے ہور تے تک میری نہیں پوندی، کسے ہور تے تک میری نہیں پوندی، ہکو توں ایں صرف دھیان اچ۔ تے جیہڑا کجھ وی تیرے وچ ویکھیا ہے، نہیں او کسے انسان اچ۔ تے جیہڑا کجھ وی تیرے وچ ویکھیا ہے، نہیں ویکھیا کسے انسان اچ۔ منہ بول کے خوشبو لٹ لینا، کیڈا اثر ہے تیری زبان اچ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور دوسرا دوہڑا، خوشبو نال گل کرنی ہے نا، تے سن کیویں کرنی ہے۔ ایہہ نخرے تے وکھرے، ایہہ نخرے تے وکھرے، ادا تے شوخی، ایہہ ہستی تے مستی مٹا کے گل کر۔ خوشبو نال گل کرنی ہے تے سن کیویں کرنی ہے۔ ایہہ نخرے تے وکھرے، ایہہ شوخی تے ہستی تے مستی مٹا کے گل کر۔ ایہہ تیز اکھیں دی تریکھی جھلمل، حیاتی ہووی ٹھرا کے گل کر۔ میں مندی ہاں توں رج کے سوہنا ایں، میں مندی ہاں توں رج کے سوہنا ایں، تائیں ہوش میرے وی اڈدے ویندن۔ میں مندی ہاں توں رج کے سوہنا ایں، تائیں ہوش میرے وی اڈدے ویندن۔ میں مردی پئی ہاں، خدا دا ناں ای، سوٹ کالا وٹا کے گل کر۔ میں مردی پئی ہاں، خدا دا ناں ای، ایہہ سوٹ کالا وٹا کے گل کر۔ فیصل کانجن، فیصل کانجن، شکریہ عدیل۔ اور ہک ہوندا ہے کہ بندہ گل کردا ہے تے بندہ صبر کر جاندا ہے۔ جیہڑا ہک گل کرے، اوہنوں دو کرنیاں نیں۔ ایہہ نہیں بھئی اسی ٹک جساں، بھئی صبر کر لے، بھئی لڑ لے توں، اسی اوہ بندے نہیں۔ سن کہ روداد ترٹ گئے سانگیاں دی، روداد ترٹ گئے سانگیاں دی، ہر بشر دے کول کھلو سنسیں۔ روداد ترٹ گئے سانگیاں دی، ہر بشر دے کول کھلو سنسیں۔ تے جیہڑے کیتے ہن ظلم غریب دے دل تے، خوشبو دے منہ رو رو سنسیں۔ تے اگے نبھے ہوئے وقت دے شرم پئے کیتن، اگے نبھے ہوئے وقت دے شرم پئے کیتن، بس صحیح ہوسی جو جو سنسیں۔ اوئے اساں چپ دے جندرے بھن چھوڑے، ہن ہک کرسیں تاں دو سنسیں۔ اوئے اساں چپ دے جندرے بھن چھوڑے، فیصل کانجن، اساں چپ دے جندرے بھن چھوڑے، ہن ہک کرسیں تاں دو سنسیں۔ چوہدری گوگا جٹ صاحب جی، ایہہ تہاڈی فرمائش تے دوبارہ کہ روداد ترٹ گئے سانگیاں دی، دوبارہ کہ روداد ترٹ گئے سانگیاں دی، ہر بشر دے کول کھلو سنسیں۔ روداد، گوگا صاحب، چوہدری صاحب، کہ روداد ترٹ گئے سانگیاں دی، ہر بشر دے کول کھلو سنسیں۔ تے جیہڑے کیتے ہن ظلم غریب دے دل تے، جیہڑے کیتے آ نی ظلم غریب دے دل تے، تے خوشبو دے منہ رو رو سنسیں۔ اگے نبھے ہوئے وقت دے شرم پئے کیتن، اگے نبھے ہوئے وقت دے شرم پئے کیتن، بس صحیح ہوسی جو جو سنسیں۔ اساں چپ دے جندرے بھن چھوڑے، ہن ہک کرسیں تاں دو سنسیں۔ اساں چپ دے جندرے بھن چھوڑے، ہن ہک کرسیں تاں دو سنسیں۔ بہت شکریہ جی۔